بڑے ہو کے غلطی کریں گے۔ تہاڈی تاڑیاں دی گونج وچ تشریف لیاندے نے جہانگیر مخمور صاحب۔ میں اپنے استاد محترم توں اجازت لینی۔ بسم اللہ جی، بسم اللہ جی۔ حق نوں حق منواون والے چھا گئے یار زمانے تے۔ بسم اللہ۔ حق نوں حق منواون والے چھا گئے یار زمانے تے۔ واہ واہ۔ اٹیاں ساویں یوسف تلیا آزمائشاں دے پیمانے تے۔ بھاویں سر نیزے تے چڑھیا، حق دا پلو چھڈیا نہیں۔ مخمور خدا وی راضی ہویا ہے اپنے خاص دیوانے تے۔ واہ، واہ، واہ۔ مخمور خدا۔ اعجاز بھائی، جی، بسم شعر دیکھنا۔ بسم اللہ۔ جیہڑے نکلے کہیں دی ڈھونڈ دے وچ۔ واہ واہ۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ رت یار ہنڈھا کے ہٹے۔ واہ، کیا بات ہے۔ جیہڑے نکلے کہیں دی ڈھونڈ دے وچ، رت یار ہنڈھا کے ہٹے۔ کیا بات۔ سکھاں نال وٹا کے دکھ سارے دم نال گنڈھا کے ہٹے۔ مخمور ارمان تے خوشیاں دی منجی یار کڈھا کے ہٹے۔ پچھاں ہٹے تاں سہی پر زندگی دے ہتھ پیر وڈھا کے۔ کیا بات، موڑا۔ بھائی دی فرمائش، یار بھائی، کہ جیہڑے نکلے کہیں دی ڈھونڈ دے وچ، واہ واہ۔ رت یار ہنڈھا کے ہٹے۔ سکھاں نال وٹا کے دکھ سارے دم نال گنڈھا کے ہٹے۔ واہ واہ۔ مخمور ارمان تے خوشیاں دی منجی یار کڈھا کے ہٹے۔ پچھاں ہٹے تاں سہی پر زندگی دے ہتھ پیر وڈھا کے ہٹے۔ کیا بات، کیا بات۔ کہ سچ جدن وی نتر کے آ ونجنا، جھوٹی کوڑ دیوانے نہیں جاننا۔ سچ جدن وی نتر کے آ ونجنا، واہ واہ۔ لکی کوڑ دی ونڈ نہیں رہنی۔ کیا بات۔ میرے سر تے مڑ پریشانیاں دی کسے قیمت پنڈ نہیں رہنی۔ واہ واہ۔ تے ہتھ تھمسی جدن صرافاں دے، واہ۔ تیرے لون دی کھنڈ نہیں رہنی۔ مخمور دا بختاں آلیاں دا منہ رہنا ہے کنڈ نہیں۔ جہانگیر بھائی۔ جی، بسم اللہ۔ کہ جیہدی بارو اپنے کن پھڑوائے۔ جیہدی بارو اپنے کن پھڑوائے، چائے کاسے بنیوم جوگی۔ اسے مار کے تیر جدائیاں دے میرا بت کر چھڈیا روگی۔ تے مخمور سزا میں جنگلاں وچ وین جرموں پئی اے بھوگی۔ ارمان اے وانگ مکانیاں دے ودا روز سدیناں سوگی۔ میرے بھائی جہانگیر دی فرمائش۔ کونجاں دے ڈار دے وچوں ہک کونج پھٹ گئی۔ واہ، کیا بات۔ واپس آئے نا، دوئیاں کونجاں پچھدیاں پئیاں بھئی اوہ جیہڑی کونج آئی، اوہ کدھے گئی؟ جیہڑا اوہدے نال اتھے بیتی، اوہ تہانوں دسیندا پیا۔ مخمور شکاری وار کیتا ہے، ڈھائے پئی ہے کونج نمانی۔ مخمور شکاری، واہ، واہ۔ مخمور شکاری وار کیتا ہے، ڈھائے پئی ہے کونج نمانی۔ ہر ساہ دے نال اڈیک اچ رہی، کوئی آن پیوایا پانی۔ تے ڈاراں اڈدیاں ویکھ کے آہدی ہا، ہٹ آویا سنگت پرانی، یا ہٹ امدے یا زندگی دی ہو جاندی ختم۔ بہت مہربانی۔ کنڈوں لاہنا تے کمزور جیہا۔ ماشاءاللہ۔ جی، جی۔ کنڈوں لاہنا تے کمزور جیہا، مجبور وکانا جھلے۔ خوشی کر نہ کر توں لگدیاں وچ، نت جھڑکاں ساہنا جھلے۔ تے سنگتاں دی اوٹ تے ماہریاں وانگوں سر سٹ کے واہنا جھلے۔ آپے لڑ کے آپ منی ویندا ہے مخمور۔ آخری شعر کہ ویلے دی اس ونڈ نوں لکھیے۔ ویلے دی اس ونڈ نوں لکھیے، سر توں بھاری پنڈ نوں لکھیے۔ ویلے دی اس ونڈ نوں لکھیے، سر توں بھاری پنڈ نوں لکھیے۔ سچیاں تاں مخمور لکھیسن، امب توں پہلے جنڈ۔